بسم اللہ الرحمن الرحیم۔ اب ان کے بعد میں خطاب واسطے دعوت دینا فاضل نوجوان مقرر ہر دل عزیز جناب حضرت مولانا عمر فاروق صدیقی صاحب، میں انہوں دعوت دینا کہ وہ میک پر تشریف لیاؤن اور اپنے خیالات دا اظہار فرمان جناب عمر فاروق صدیقی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، تے شکلوں صورتوں پویں او چن ہووے، کوڈی مل نہیں اوندا خدا اگے، تے پویں کرون نالوں دولت مند ہووے، تے کلا علم پڑھیا گل بندی نہیں، تے پاویں پڑھ دیا عمر گئی لنگ ہووے، او یارو رب انہوں پسند کردا قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر اعلی اور بالا واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام کائنات امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہے۔ عزیز ساتھیوں، بزرگوں، قابل احترام پردہ دلائے ماؤں اور بہن، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر اور عمدہ فضل ہے ماشاءاللہ قاری رضا اللہ صابر صاحب تشریف لے کے آگئے نے۔ ماشاءاللہ دعا کرو اللہ تعالیٰ انہاں دی زندگی اندر عمل اندر برکت عطا فرمائے۔ تو میرے محترم بھائیو، اللہ تعالیٰ دا شکر ہے کہ جن دی توفیق خاص رل اسی ایتھے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ ساڈا ایتھے چند گھنٹیاں دا بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرمائے۔ میرے محترم بھائیو اور جنہ ساتھیاں نے ماشاءاللہ یہ پروگرام سجایا ہے، بھائی محمد ارشد صاحب، بھائی آصف صاحب، قاری محترم ظفر اللہ خان صاحب، جنہ احباب دیاں قاری محسن صاحب محنتاں نے، اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں کوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے محترم بھائیو، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام رحمت دو عالم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زندگی دے مختلف پہلو ہیں۔ کتے اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو رحمت للعالمین بنایا، ایک الگ موضوع ہے۔
کتے اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو شافی محشر بنایا، اے ایک الگ ٹاپک ہے۔ کتے اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو ساقی کوثر بنایا، اے ایک الگ موضوع ہے۔ نبی پاک علیہ السلام دی زندگی دے اتنے پہلو نے، اگر اونا چو ایک پہلو تے بندہ اونا دے ایک پہلو اندر اتنی وسعت موجود ہے کہ اگر کوئی خطیب ایک موضوع تے پہلو تے بات کرے، بیان کرے، زندگی مک سکتی ہے پر وہ پہلو پورا ہو سکتا نہیں۔ لیکن کچھ نبی پاک علیہ السلام دے ایسے پہلو نے جنہاں نو اسی ویسے ہی نظر انداز کر دیتا ہے، نہ تے اسی ممبران تے بہن والے جناب خطیبہ نے بیان کیتا تے نہ تسی سنیا۔ کچھ ایسے موضوع نے یا ایسے نبی پاک علیہ السلام دے پہلو ہیں، تو میں انہاں پہلوਆਂ دے وچوں ایک پہلو تے گفتگو کرنا چاہنا۔ وہ پہلو اے ہے کہ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو حکیم الامت بنائے۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو دنیا دا طبیب بنائے۔ دیکھو نا، اسی تذکرہ کرنے اور جناب فلاں بڑا وڈا ڈاکٹر ہے، میں ان دے کولو ایک انجیکشن لگوانا یا گولی لے لواں تے مینوں اعتماد بھی مینوں آرام آ جاندا ہے۔ ایویں لوگ گلاں کردے نے کہ نہیں بھی مینوں فلاں ڈاکٹر تے بڑا یقین تے این دے وچ اسی سب تو بڑے ڈاکٹر دا تذکرہ کرنا ویسے ہی بھول جانے۔ ویکھو جڑیاں بیماریاں ساڈے معاشرے اندر موجود نے، انہاں بیماریاں دا علاج نبی پاک علیہ السلام نے آج تو 1400 سال پہلا کیتا بھی ہے اور انہاں دا علاج دسیا بھی ہے۔ نبی پاک علیہ السلام نے انہاں بیماریاں دا علاج دسیا بھی، بات پھر وہ ہوئی ہے کہ اسی انہاں چیزاں نو ویسی نظر انداز کر دیتا ہے۔ تو میرے محترم بھائیو، اس پہلو دا نام ہے طب نبوی صلی اللہ علیہ وسلم۔ طب نبوی دا سب تو بڑا اصول اور قانون اے ہے کہ سب تو پہلا سانو نبی پاک علیہ السلام دی زبان تے پکا یقین کرنا پے۔ جویں سانو ڈاکٹراں تے بڑا یقین ہے، سرجناں تے بڑا یقین ہے، جناب ساڈی پوری فیملی دا ڈاکٹر ہوئی ہے، اگر میں ان دے کول چلا گیا تے میرا علاج ہو جائے، مینوں اللہ نے شفا دے دی۔ اعتماد، بیماری دا ادھا علاج اعتماد ہے۔ اعتماد بڑی چیز ہے، کسے تے یقین کر لینا، کسے تی زبان تے یقین کر لینا۔ مولانا ثناء اللہ عمر تسری رحمت اللہ علیہ، یہ انہاں دنہ دی بات ہے جنہ دنہ دی اندر آپ دا مناظرہ مرزے نال ہویا، تے انہاں دنہ دی اندر یہ دعویٰ ہویا، مرزے نے آکھیا کہ دے اگر میں سچا تے میری زندگی دی اندر مولانا ثناء اللہ عمر تسری رحمت اللہ علیہ وہ وفات پا جان گے، اگر اے سچے ہوئے تے میں انہاں دی زندگی وچ چلا جانا۔ تو آپ نے دعویٰ قبول کیتا تے آپ انہاں دن اندر نہ بیمار ہو تے آپ دا معالج ایک مرضی ٹھہریا تے لوگ کہن لگے مولانا انہاں کولو دوائی جڑی تسی کھاندے ہو نا ذرا دے کے کھایا دے کتے تانوں ایسی چیز نہ دے دیں بھی تسی دنیا تو چلے جاؤ تے اپنے دعوے اندر کامیاب ہو جاؤ۔ تے مولانا نے ایک جواب دیتا، آندے نے مینوں یقین ہے، مینوں اعتماد ہے کہ اللہ تعالیٰ نے ختم نبوت دا تاج رکھیا ہے تے نبی پاک تے رکھیا ہے، اس تو بعد کوئی نبی نہیں آ سکدا۔ جویں مینوں ایتھے یقین ہے اسے طریقے نال مینوں یقین ہے اگر کوئی بندہ مینوں زہر بھی کھلا دے تے اللہ نے میری موت نہیں لکھی تے میں مر سکدا نہیں۔
اعتماد بڑی چیز. دعا کرو اللہ سانو نبی پاک علیہ السلام دی زبان تے یقین کرن دی توفیق عطا فرمائے. تو آئیے ذرا غور فرمانا. میں چند منٹان دے اندر کچھ باتاں تو دسنیاں نے. دعا کرو اللہ تعالیٰ جو کوئی سنیے سنائیے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. تے دو گلاں تسی یاد رکھنیاں نے. جدو نبی پاک علیہ السلام دا نام آنا تے کی پڑھنا پڑا؟ گج کے پڑھو صلی اللہ علیہ وسلم. تے جدو میں قرآن دی آیت دا اینڈ کرنا ادو کی پڑھنا پڑا؟ سبحان. ایک باری گج کے کہو سبحان. تو میرے محترم اے دو گلاں تسی یاد رکھنیاں نے جن دے نال مینوں پتہ لگے کہ تسی ماشاءاللہ شوق نال جاگ دے بیٹھے. میں انشاءاللہ زیادہ ٹائم نہیں لینا. میرے تو بعد انشاءاللہ مفسر خطاب مولانا رضا اللہ صاحب دا ہوئے گا. دعا کرو جو سنیے سنائیے اللہ عمل دی توفیق دے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. اللہ فرمان دے نے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ یوحیٰ. اللہ فرماندے نے میرا پیغمبر جدوں بھی بولدا ہے اپنی مرضی نال نہیں بولدا بلکہ اللہ دی مرضی نال بولدا ہے. میرے پیغمبر جدوں بھی گفتگو کردے نے ان ہوا الا وحی یوحیٰ اللہ دی طرفوں پیغام آندا ہے اللہ دی طرفوں وحی آندی ہے تے میرے پیغمبر بولدے نے. میرے محترم بھائیو راجہ جنگ دے ساتھیو ایک بات کہنا چاہنا. میرا بدن بھی اللہ نے بنایا ہے تو ہاٹا بدن بھی اللہ نے بنایا ہے. میرے جسم دیاں ہڈیاں بھی اللہ نے بنائیاں تو ہاٹے جسم دیاں ہڈیاں بھی اللہ نے بنائیاں. میرے محترم بھائیو اونا ڈاکٹر تواڈے جسم دے بارے نہیں جان دے جنہ اللہ جان دے. اونا تواڈے دماغ دے بارے سرجن تے سرجیکل نہیں جان دے جنہ دماغ بنان والا جان دے. اللہ اکبر. تے اللہ نال ڈائریکٹ رابط ہے نبی پاک دا. کیوں؟ قرآن آندا ان ہوا الا وحی یوحیٰ. میرا پیغمبر ادو بولدا ہے جدو رب کہندا ہے. ہن ویکھنا ایک بات سمجھانا چاہنا نبی پاک جڑا نسخہ بیان کرن وہ انج سمجھو نبی پاک دا نسخہ نہیں وہ اللہ دا نسخہ ہے. نبی پاک جڑا طریقہ بیان کرن وہ نبی پاک دا نہیں بلکہ اللہ دا دسیا ہویا نسخہ ہے. کیونکہ میرا نبی ادو بولدا جدو رب بولدا ہے کہ اون دے لباں اتے رب بولدا ہے اندے لباں اتے رب بولدا ہے. سونا رحمت موتی رولدا ہے اوندا بولنا رب دا قرآن آیا کل نبیاں دا سلطان آیا. اللہ اکبر. توجہ کرنا ذرا. حضرت سراقہ بن مالک بن جوہشم رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے بڑے برگزیدہ صحابی بڑے پیارے صحابی نے. سمجھ آ رہی کہ کوئی نہ آ رہی؟ نا ماشاءاللہ سمجھ آ رہی ہے نا. اللہ اکبر. حضرت سراقہ بن مالک نبی پاک دے بڑے پیارے صحابی نے بیمار ہو گئے ان شدید بیمار ہو گئے. حکیمہ نے جواب دے دیتا طبیبہ نے جواب دے دیتا آندے نے سراقہ نے مر جانا ہے سراقہ نے نہیں بچنا ان دی خدمت کر لو جنی کرنی جے. آپ دے بچے بھی رون لگ پے آپ دی بیوی بھی رون لگ پئی گھر والے سارے رون لگ پے. سراقہ آندے نے بچیو کیوں روندے ہو؟ آندے نے سراقہ گل وے حکیمہ نے جواب دے دیتا ہے طبیبہ نے جواب دے دیتا ہے تو نہیں بچنا
سنا سراقہ تو چند دنہ دا مہمان ہے سراقہ دن بچیو گل اصل اندر ایوے حکیم تے طبیبان دنے سراقہ نے نہیں بچنا پر میں سراقہ کہنا میں نہیں مرنا ماشاءاللہ نواز بٹی صاحب ماشاءاللہ تصریف لے آنے بڑی گالے انہوں میں گزارش کرنا بھی راستے پہ آگا ماشاءاللہ آجو آجو ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دا بھی آنا قبول فرمائے تو توجہ کرا سراقہ آندے نے میں مرنا نہیں کون کہہ رہے ہیں نبی پاک علیہ السلام دے صحابی دی زبان دا نبی پاک دی زبان دا یقین دے سے لگا حضرت سراقہ فرمان دینے میں نہیں مرنا اچھا سراقہ گل کیے سراقہ آندے نے بچیو گل اصل اندر ایوے جدو میں چلیا مکے دے اندروں مکے چو نبی پاک نے جدو ہجرت کی جا رہے سن مدینے دی طرف تے مکے والیاں نے سو اٹھ دا اعلان کیتا آندے نے جیڑا بندہ نبی پاک دا سر لے کے آئے گا نعوذ باللہ انہوں 100 اونٹ انعام دیتا جائے گا حضرت سراقہ فرماندے نے میں انعام دے لالچ دے اندر میں جناب پیسے دے لالچ دے اندر دوڑیا گھوڑے تے بیٹھا دوڑتا دوڑتا پہنچیا نبی پاک تے صدیق اکبر دے کول چلا گیا میں جدو ہاتھ چکے نبی پاک والا ہاتھ بڑھائے نا میں زمین میں دنس گیا نبی پاک نے دعا کی تھی میں پھر کھڑا ہویا میں پھر ہاتھ بڑھایا میں پھر زمین میں دنس گیا نبی پاک نے 3 دفعہ دعا کی تھی میں نو یقین ہو گیا میں آکھیا محبوب میں نو یقین ہو گیا تسی اللہ دے سچے رسول ہو میں نو یقین ہو گیا تو آٹے تو بعد نبی کوئی نہیں آنا تے نبی پاک فرما دینے سراقہ ہن میں نو چلدا چلدا دسنا کنہ کو لالچ کی تئی حضرت سراقہ فرما دینے 100 اونٹ دا لالچ کیتا ہے میرے آقا فرما دینے سراقہ اوے کملیا 100 اونٹ پیچھے پجا پھرنا ایک وقت آئے گا اللہ تینو کیسر و کسرا دے کنگن تیرے ہتھاں وچ پہنائے گا حضرت سراقہ فرماندے نے بچیو گل اثر اندر ایوے نبی پاک دی زبان تے مینوں یقین ہے کیسر و کسرا پتہ نہیں ہویا کنگن میرے ہتھاں وچ نہیں پے مینوں یقین اتنا ہے حکیمہ دی گل غلط ہو سکدی ہے طبیب غلط بول سکدے نے پر رب کعبہ دی قسم نبی پاک دی زبان غلط نہیں ہو سکدی مینوں نبی پاک دی زبان تے بڑا یقین اعتماد سراقہ نو پھر دیکھنا چکو تاریخ دیاں حدیث دیاں کتاباں نبی پاک علیہ السلام تو بعد حضرت ابو بکر صدیق تو بعد جدو حضرت عمر فاروق سب کو رضی اللہ تعالی عنہ دا دور آیا کیسر و کسرا فتح ہویا کیسر و کسرا دے فتح ہون تو بعد ایک صندوق لے آندہ گیا صندوق نو حضرت عمر دے سامنے رکھیا گیا انو کھولیا گیا وچو کنگن نکلے حضرت عمر فاروق کسے صحابی نو کدی آندے نے تو پہن کدی آندے نے تو پہن پچھے بڑھا بابا سراقہ بیٹھا ہے آندہ عمر کسے نو پورے نہیں آنی کسے نے نہیں پہنے سراقہ گل کیے فرمایا مینوں نبی پاک دی زبان تے یقینے اونا آکھیا سی کنگن میرے ہتھاں وچ پے کے رہن گے فرمایا سراقہ جلدی نہ لگ گیا جدو کنگن پائے کنگن پورے آ گئے فرمایا ہون میں مرا ہون مینوں موت آئے گی اے آ نبی پاک علیہ السلام دی زبان تے یقین دعا کرو اللہ سانو نبی پاک دی زبان تے یقین کرن دی توفیق عطا فرمائے تھوڑی جی کو کٹا دو بس تاکہ سمجھ آندی رہے باقی آواز کھلی رہے اللہ اکبر توجہ کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم یقین ہو گیا نبی پاک علیہ السلام دی ڈاکٹر جی اگر میں انجیکشن لگوا لیا میں ٹھیک ہو جاؤں گا جی جی تو بالکل درست ہو جائیں گا اگر میں پریشن کروا لیا میں ٹھیک ہو جائیں اعتماد ہے نا ڈاکٹر آتے ڈاکٹر جی میں جو کروا لیا گولی کھا لئی تو بالکل ٹھیک ہو جائیں گا کتنا اعتماد ہے ڈاکٹر آتے یارو ڈاکٹر آتے یقین کر دیو نبی پاک دے یقین کیوں نہیں کر دے طبیبات یقین سانو حکیمات یقین سب تو بڑے حکیم تے یقین کیوں نہیں کر دے ہن ویکھنا ذرا میں نبی پاک دے چند نسخے بیان کرن لگا جڑے نبی پاک نے سانو دسے نے امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب اللہ امام بخاری نے بخاری دے اندر باب بنیا ہے کتاب الطب دے حوالے دے نال کتاب الطب تو پہلا امام بخاری نے کتاب الاشربہ دا بیان کیتا ہے کتاب الاشربہ تو پہلا امام بخاری نے کتاب الاطعمہ دا بیان کیتا کیوں حضرت امام بخاری دسنا چاہتے نے لوگوں بیماریاں تو بچن تو پہلا اپنے کھان پین نو چیک کر لو کتے تسی حرام دی کمائی تے نہیں کھاندے پے میرے پیغمبر نے فرمایا کائنات دے لوگوں اللہ تعالی نے سب تو بڑی شفا رکھیے تے حلال دے لقمے دے وچ رکھ چھڈیے حلال دے لقمے دے وچ شفا ہے چیک کرو تشخیص کرو کہندے نے نا تشخیص کر لئیے بیماری دا علاج جلدی ہو جاندا ہے اپنے لقمیاں نو چیک کرو کتے تہاڈا لقمہ حرام دا تے نہیں کتے تسی حرام تے نہیں کھا رہے اپنا پانی چیک کرو تہاڈے قطرہ قطرہ کتے پین دے اندر حرام تے نہیں جاندا پیا میرے محترم بھائیو میں ایک بات کہاں گا آج ساڈے معاشرے دے اندر آج حرام کھادا بھی جا رہا ہے حرام سانو کھلایا بھی جا رہا ہے اور ساڈے دشمن یہود و نصارا انہاں نے ایسیاں سازشاں دتیاں نے ایسے جانور جنہاں نو شریعت نے حرام کیتا ہے کتے بوتلاں دے اندر کتے بسکٹ دے اندر کتے جناب جوساں دے اندر سانو پا کے کھلائی جا رہے ہیں اور اسی کھا رہے ہاں ساڈے پیٹ اندر بیماریاں بندیاں پیاں نے میرے محترم بھائیو دعا کرو اللہ سانو حلال دا رزق کھان دی توفیق عطا فرمائے حلال کھاؤ حلال اللہ اکبر توجہ کرنا ذرا میرے محترم بھائیو آپ بھی حلال کھاؤ اپنے بچیاں نو بھی حلال کھلاؤ آپ بھی حرام کو بچو اپنے بچیاں نو بھی حرام کو بچاؤ اللہ دی قسمیں جد جس گھر دے اندر حرام آ جاندا ہے ادھر بیماریاں جنم لین لگ پیندیاں نے نبی پاک علیہ السلام نے چند نسخے بنائے چند نسخے دسے اپنی امت نو نبی پاک فرماندے نے اے میرے امتیو جس بندے دا میدا خراب ہے کی خراب ہے پلا اچھی بولو کی خراب ہے میدا ایتھے لوگ کہیں نا میرا میدا بڑا خراب ہے میدا جس بندے دا خراب ہے نبی پاک نے نسخہ دسیا فرمایا جدو کھانا کھاؤ اپنے پیٹ دے 3 حصے کر لیا کرو ایک حصے دے اندر روٹی ایک حصے دے اندر پانی ایک حصہ سا لین واسطے خالی رہن دیا کرو نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا کافر بندہ ہے وہ 7 آنٹاں نال کھاندا ہے جڑا مومن بندہ ہے ایک آنٹ نال کھاندا اسی کی کرنے جتھے روٹی ڈالنی ہے اوتھے بھی روٹی جتھے پانی اوتھے بھی روٹی جتھوں سا لینا ہے اوتھے بھی روٹی کچھ جیتے ہیں کھانے کے لیے کچھ کھاتے ہیں جینے کے لیے ہیں انج کھاندے نے جناب جی نبی پاک علیہ السلام نے فرمایا جتنا کم کھاؤ گے اونا تہاڈا پیٹ صحیح رہے گا اونا درست رہے گا کوئی ضرورت نہیں نسخے لبن دی مجونہ لبن دی نبی پاک علیہ السلام دے اس نسخے نو ہر ڈاکٹر نے ہر سرجن نے ہر سرجیکل نے منیا ہے کہ جتنا کم کھاؤ گے اونا تہاڈا پیٹ
ٹھیک رہے گا۔ اللہ اکبر، توجہ کرنا ذرا نبی پاک دا دسیا ہویا نسخہ۔ میرے محترم بھائیو ذرا گلاں تے توجہ کرے آجے، اسی ڈاکٹراں کول جانے آؤ میں تانوں سب تو بڑے ڈاکٹر دی گل سناواں۔ طب نبی دا سب تو پہلا تے سب تو بڑا قانون تے اصول ہے، کوئی بیماری نہیں تھے لوگ کہندے نے نا فلاں بیماری لا علاج ہے، ایس بیماری دا علاج کوئی نہیں، بیماری دا ڈاکٹر کہندے نے مر جانے نے بچنا کوئی نہیں۔ او یارو ڈاکٹر کہندے نے بیماری دا علاج نہیں، پر جن نے جسم بنایا ہے وہ کہندا میں ہر بیماری دا علاج رکھیا ہے، جن نے تانوں بنایا ہے وہ کہندا میں ہر بیماری دی شفا رکھی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی بیماری ایسی نہیں جن دا علاج موجود نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کالے دانیاں دے اندر، کالے دانیاں دے اندر ہر بیماری دا علاج ہے۔ تسی آکھو گے کالے دانیاں تو کی مراد ہے؟ کالے دانیاں تو مراد کلونجی ہے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام نے فرمایا کلونجی دے اندر اللہ تعالیٰ نے موت تو علاوہ ہر بیماری دا علاج رکھے ہے۔ ایک روایت اندر انج آیا، نبی پاک فرماندے نے سفید زیرے دے اندر اللہ تعالیٰ نے موت تو علاوہ ہر بیماری دا علاج رکھے ہے۔ فرمایا سنا مکی دے اندر نبی پاک نے فرمایا موت تو علاوہ ہر بیماری دا علاج موجود ہے۔ نبی پاک نے نسخے دسے نے اور فرمایا ما زمزم لما شربالا، فرمایا کائنات دے لوگو جڑا زمزم دا پانی ہے، زمزم دا پانی جس مقصد واسطے پیتا جاوے، جس بیماری واسطے پیتا جاوے، دعا یارو دعا کرو، اج کٹھے سر جوڑ کے بیٹھے ہاں، اللہ میں دعا کرنا وا، اللہ ہن ترس گئیاں نے اکھاں تیرے نبی پاک دا شہر ویکھن واسطے، اللہ مکہ تے مدینہ ویکھن واسطے، اللہ جی جتنے آ کر کے بیٹھے ہاں اللہ سنو بار بار مکے تے مدینے دیاں زیارتاں نصیب فرما۔ اللہ اکبر، دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، میرے دل دیاں آسانے زمزم دیاں پیاسانے پلاوے سار کی جام اپنا، پلاوے سار کی جام اپنا، میں پی پی کے تر جاواں۔ اللہ اکبر، میں دعا کرنا پہ اللہ سن مکہ تے مدینہ وکھا دے۔ ایک ہور کرن لگا، تسی اچھی کہنا آمین۔ اللہ او دن چھیتی آوے، ہر مومن مکے جاوے، جندہ جندہ ارادہ اچھی آکھو آمین۔ اللہ میں پھر کرن لگا، پھر کہنا آمین۔ اللہ اکبر، اللہ او دن چھیتی آوے، ہر مومن مکے جاوے، مکے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں، مکے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں، جو سیاں ویکھن چلیاں اللہ خیری نال پچاوے، اللہ او دن چھیتی آوے، ہر مومن مکے جاوے، کتے زندگی مک نہ جاوے، اللہ او دن چھیتی آوے، ہر مومن مکے جاوے، تیرا سونا شہر نرالا جتھے جمعے کملی والا، تیرا سونا شہر نرالا جتھے جمعے کملی والا، اللہ اوتھے سانو بلا کے زمزم دے جام پلاوے۔ اللہ اکبر، توجہ کرنا ذرا، زمزم دا پانی
نبی پاک نے فرمایا جس بیماری واسطے پیتا جائے اللہ اس بندے نو شفا دے چھڑ دے۔ حضرت امام ابن القیم رحمت اللہ علیہ فرماندے نے میں چلا گیا حج واسطے، حج کردیاں میں نو یاد آیا میری تے دوائی گھر وچ بھول گئی ہے۔ فرماندے نے جویں حکیماں نے دسیا سی صبح دے وقت دوائی کھانی ہے، شام نو دوائی کھانی ہے، میں اسی وقت دے اندر زمزم دا پانی پیندا رہا۔ جدوں میں واپس آیا میں آکھیا حکیم جی ذرا مینوں چیک کرو نا، انہیں چیک کیتا، آندے نے امام صاحب اللہ نے تہانوں ہر بیماری تو شفا دے چھڈی ہے۔ کائنات دے لوگوں نبی پاک دا نسخہ ہے، زمزم دے اندر اللہ نے ہر بیماری دا علاج رکھیا ہے۔ اگے توجہ کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اچھی آنکھو صلی اللہ سوتے نہیں گئے جاگ دیو نا ماشاءاللہ سمجھ آ رہی جنو آ رہی ہاتھ کھڑا کرو آ رہی نا ماشاءاللہ توڑا فائدہ ہونا چاہیے ہونا کہ تسی کلونجی سنائی جاندے ہیں۔ اللہ اکبر توجہ کرنا ذرا اے نبی پاک دے نسخے نے جنہ دی بڑی ضرورت پر اسی استعمال نہیں کر دے۔ ویکھنا ذرا نبی پاک نے فرمایا شہد دے اندر قرآن اندر بھی ذکر شہد دا، نبی پاک نے فرمایا شہد دے اندر اللہ نے ہر بیماری دا علاج رکھیا ہے سوائے موت تو۔ نبی پاک علیہ السلام دے کول ایک صحابی آیا آکھیاں دے محبوب میرے پیٹ دا میرے بھائی دا پیٹ خراب ہے انہوں موشن لگے نے، نبی پاک فرماندے انہوں شہد کھلا، انہیں شہد کھلایا پھر آیا آندے محبوب کام تے ہور ود گیا ہے بیماری ہور تیز ہو گئی ہے۔ نبی پاک فرماندے نے پھر جا کے انہوں شہد کھلا، انہیں شہد کھلایا آندے محبوب بیماری ہور بڑھ گئی ہے۔ نبی پاک فرماندے نے اے میرے صحابیوں نو شہد کھلا، تیسری دفعہ پھر آ گیا آندے محبوب رب نے شفا کوئی نہیں دیتی۔ نبی پاک فرماندے نے اے میرے صحابی تیرے ویر دا پیٹ جھوٹا ہو سکدا ہے پر قرآن غلط نہیں ہو سکدا، انہوں پھر شہد کھلا۔ میں حیران ہوں نبی پاک بار بار کہندے رہے انہوں شہد کھلا، وہ ویر آخر ہوندا بھی ویر لگدا ہے، انہیں نہیں آکھیا نبی پاک تے ایویں آکھی جاندے نے میں شہد کھلائی جا رہا اوندا پیٹ خراب ہوئی جا رہا ہے۔ کتنا یقین ہے، انج یقین بنا لو انج اعتماد بنا لو نبی پاک تے۔ انہیں پھر شہد کھلایا، شہد کھلا کے پھر آیا آندے محبوب اللہ نے میرے ویر نو شفا دے چھڈیے، اللہ نے میرے بھائی نو شفا دے چھڈیے۔ نبی پاک نے فرمایا اللہ تعالی نے جناب شہد دے اندر ہر بیماری دا علاج رکھے سوائے موتوں۔ میرے محترم بھائیوں ایک اور گالتے غور کرنا ذرا کسی دی تماداری کرنا بیمار پرسی کرنا، کوئی بندہ بیمار ہو جاوے اس بندے دا پتہ لین جانا، سیانے آدھے نے نا کسی بندے دا پتہ لین جاؤ تے ادھا ٹھیک ہو جانا، ادھا بندہ تندرست ہو جاندہ ہے، یار فلاں بندہ میری بیمار پرسی کرنا یا سی۔ میرے محترم بھائیو آج کتنے ساڑھے سکے ویر بیمار ہو جاندے نے اسی پتہ لین نہیں جاندے، کتنے ساڑھے خطیب بیمار نے، مولانا اقبال قصوری صاحب بیمار نے، کنیا کو نے جا کے پتہ لیا ہے، یاسین بلوچ صاحب دا گلا خراب ہے کنیا کو نے فون کیتا ہے، بس خطیب اودو تک خطیب ہے جدو تک گلا چلتا ہے، جدو گلا بند ہو گیا ہن ٹھوس ہو گیا ہن بولیا نہیں جاندا۔ کئی ایسے خطیب نے جنہاں نو مسجداں تو کڈ دتا جاندا ہے، صرف ان دی آواز بند ہو گئی ہے ہن بولیا نہیں جاندا۔ میرے محترم بھائیو ایک خطیب تہانوں قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیثاں سناندا ہے، 20-25 سال تہاڈیاں مسجدیاں لیٹرینا صاف کردا ہے، تہاڈے جنازے پڑھاندا ہے، تہاڈیاں اذاناں کہندا ہے، کیا استعمال ہے جویں ٹیشو پیپر نو استعمال کر کے سٹ دیندے ہو اسی طریقے نال خطیباں نو سٹ دیندے ہو۔ میرے محترم بھائیو اللہ دی زمین تے اگر علماء کرام دی قدر نہیں تے قرآن و حدیث دی کوئی قدر نہیں۔ علماء کرام دا
خیال رکھو انہاں دے گھر جا کے پتہ لبو انہاں دے روٹی دا روزی دا بندوبست اللہ نے کرنا ہے تسی خیال کرو یار ساڈا علماء کرام ہے ساڈا امام ہے ساڈا خطیب ہے انہاں ادب کرو جدو ادب کرو گے ان دی سنائی ہوئی آواز تواڈے دلاں اندر بیٹھے آج ساڈے ادب نہیں رہتی دعا کرو اللہ سانو ادب کرن دی توفیق عطا فرمائے اللہ اکبر توجہ کرنا ذرا میرے محترم بھائیو کسے دی بیمار پرسی کرنا دیکھنا ذرا نبی پاک نو اللہ نے کتنا مقام دیتا ہے اللہ دی قسم میرے کل کائنات دیاں دولتاں ہوں نبی پاک دے قدمہ تو قربان کر دیاں نبی پاک دے جناب نبی پاک دی مسجد دے اندر ایک یہودیاں دا بچہ آیا کردا آکے نبی پاک کو سونیاں سونیاں گلاں سندا تے سناندا ایک دن بیمار ہو گیا نبی پاک دا پتہ لین واسطے خود گھر وچ چلے گئے میں قربان جاواں اپنے نبی پاک دی زندگی تو اللہ دی قسم اپنے نبی دی سنت اپنا لو تانوں جین دا سلیقہ آ جائے گا نبی پاک کہہ چلے یہودیاں دے گھر دے اندر اور نبی پاک دا پتہ لین واسطے گئے نے اگوں دے باپ نے تورات کھول لئی نبی پاک فرماندے نے بابا جی اس تورات وچ میرا بھی ذکر موجود ہے کہ کوئی نہ بابا آندا جی تہاڈا ذکر تے کوئی نہیں آندا کتھے تسی کتھے تورات تہاڈا تے ذکر کوئی نہیں اج اینی گل کیتی ہے بچہ آندا محبوب میرا باپ جھوٹ بولدا ہے تہاڈا ذکر تورات وچ اللہ نے کیتا ہے میں خود پڑھیا ہے میرے آقا فرماندے نے بیٹا اینیاں جو گلاں من گئے پھر کلمہ پڑھ کے مسلمان ہی بن جا اینی گل کیتی بچہ کدی باپ ول ویندا ہے کدی نبی پاک دے چہرے ول ویکھدا ہے آندا ہے محبوب ہن کی کراں باپ کہنا کی چاہندا ہے آندا ہے بیٹا اے تے کر چل کے آن والی رحمت ہے بیٹا واپس نہ موڑی کلمہ پڑھ کے مسلمان بن جا انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گیا میرے آقا فرماندے نے لوگو اللہ نے میرے جان دی وجہ تو ایک بندے نو کلمہ پڑھا کے جہنم دی آگ تو محفوظ کر لیا ہے کائنات دے لوگو اگر کوئی بندہ بیمار ہو جائے تو دی بیمار پرسی کرو نا اور دوسری بات میں جڑی بیان کیتی ہے رزق حلال کھاؤ کماؤ بھی حلال اپنے بچیاں نو بھی حلال کھلاؤ اپنی کمائی اندر دیکھو نا تسی آندے ہو ساڈیاں دعاواں نہیں رب سندا ساڈیاں نمازاں قبول نہیں ہوندیاں اور میرے محترم بزرگو دیکھو نا کتنے سال ہو گئے نے تانوں سجدے کردیاں رکوع کردیاں کدی سوچیا جے اسی رکوع دے وچ رب نو کی آکھنے آ اسی سجدیاں وچ رب نو کی آنے تے کی گلاں کرنے آ سانو ایتھوں تک پتہ نہیں نماز دا ترجمہ تک نہیں آندا میرے محترم بھائیو یہ ساری وجوہات کیے اللہ تواڈیاں دعاواں کیوں نہیں سندا اپنے کھان پین چیک کرو کتے تسی حرام تے نہیں کھا رہے حرام کھاؤ گے اللہ تواڈے پیٹ اندر حرام جائے گا بیماری بن جائے گا اگر اوہی گندم دا سٹا اگر اوہی گندم دا دانا حلال طریقے نال پیٹ وچ جائے گا اللہ شفا بھی بنائے گا اللہ غذا بھی بنائے گا حلال دی روزی دے کتنے فائدے نے میرے آقا نے فرمایا اللہ نے حلال دی روزی وچ برکت رکھ دیتی ہے اور جڑا بندہ حلال کھاندا ہے حلال پیندا ہے اپنے بچیاں نو حلال کھلاندا ہے اس بندے دیاں اللہ دعاواں بڑیاں قبول کردا ہے اب ویکھنا ذرا حضرت ابو بکر صدیق صاحب رضی اللہ تعالی عنہ آخری باتاں تے غور کرنا ذرا حضرت ابو بکر صدیق ایسے صحابی نے نبی پاک نے جنہاں نو جنتی آکھیا بار بار جنت دیاں بشارتاں دتیاں نے ویکھو نا نبی پاک دے صحابی حضرت ابو بکر صدیق دا ایک غلام ہے جڑا کہانت کردا جادوگریاں کردا ایک دن مٹھائی لے کے آیا آ کر کے آندا ابو بکر جی کھاؤ نا امیر المومنین جی کھاؤ نا مٹھائی چکی لقمہ کھا لیا تھوڑی دیر تو بعد کہانت کرنے والا غلام بولیا
آندے ابو بکر تینوں پتہ ہے میں مٹھائی کتھوں لے کے آیا؟ آندے نے کتھوں لے کے آیا؟ آندا میں ایک بندے نو اٹکل پچو لایا، میں آکھیا تیرا کام ہو جانا ہے، اوندا کام ہو گیا، انہیں مینوں مٹھائی لیا کے دتی تے میں تانوں بھی کھلا دتی۔ میں قربان جاواں صدیق دے ایمان تو انج انگلی لے کر کے اپنے حلق وچ کھبوئیے، جڑا حلق دے اندر پیٹ اندر لقمہ گیا ہے فوراً بار سٹ دیتا ہے۔ یارو دیکھو نا کتنا ایمان صحابی دا، کتنا اوکھا کام میں قید کرنا، اپنی انگل نو حلق وچ مارنا۔ صدیق فرماندے نے جدوں دا نبی پاک نے آکھیا ہے کہانت کرن والے دی کمائی حرام ہے، صدیق نے اج تک حرام نہیں کھادا۔ اج حرام دا لقمہ پیٹ وچ چلا جاوے تے کیوں چلا جاوے؟ صدیق نے سٹ دیتا ہے، باہر کر دیتا ہے۔ صدیق نے حلال کھادا ہے، پھر دیکھنا اللہ نے صدیق نو کیویں دا مقام دیتا ہے۔ صدیق اکبر نے دعا کیتی ہے اللہ سونیا بیٹی میری ہووے زوجہ تیرے محبوب دی ہووے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی زوجیت دے اندر آئیاں نے ایک دعا کیتی، دوسری کی کیتی اللہ سونیا چہرہ مصطفیٰ دا ہووے تے اکھاں صدیق دیاں ہون، میں بار بار دیکھا چہرے نو، میں بار بار زیارت کرا اپنے محبوب دیاں۔ یارو ویکھو نا کسے نے نبی پاک نو مدینے دیاں گلیاں وچ ویکھیا، کسے نے نبی پاک نو مسجد وچ ویکھیا۔ میں صدیق دے ایمان تو قربان جاواں، صدیق نے غار دے اندر ویکھیا نبی پاک نو سر گود اندر رکھ کے بار بار ویکھیا، بار بار زیارتاں کیتیاں۔ میرے محترم بھائیو اینے نبی پاک دے صحابی جڑے حلال کھاندے سن اللہ انہاں دیاں دعاواں قبول کردا سی۔ ایک دعا کیتی آندے نے اللہ مال میرا ہووے، حکم میرے پیغمبر دا ہووے، میں صدیق تیرے رستے دے اندر قربان کردا جاواں۔ نبی پاک نے حکم دیتا ہے، حضرت صدیق فرماندے نے جدوں بھی نبی پاک حکم دیندے سن ہر بار عمر آپ میرے تو اگے بڑھ جاندا، سب لے جاندہ، اتنا مال اللہ دے رسے وچ دے دیندا۔ میں آکھیا صدیق اگے تینج ہوندے پر آج نہیں ہون دینا۔ گھر وچ چلے گئے جتنا مال پیاسی حتیٰ کہ جڑے دیواراں دی اوتے ہاتھ پھیرے نے کوئی سوئی تک نہیں چھڈی نبی پاک دے اندر، نبی پاک دی خدمت دے اندر سب کچھ قربان کر دیتا ہے۔ نبی پاک فرماندے نے صدیق سب کچھ لے آیا ہے، گھر وچ کی چھڑ کے آئے ہیں؟ آندے نے محبوب ایک تہاڈا پیار تے اللہ دا پیار ہے، ہور گھر وچ کوئی نہیں چھڑ کے آیا۔ کائنات دے لوگو اے نے صدیق دا ایمان، اے نبی پاک دے صحابہ دا ایمان۔ پھر ویکھنا ذرا حضرت عمر فاروق سب تو رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق نے جدو کھادا حلال کھادا، جدو کمایا حلال کمایا، دیکھنا حضرت عمر فاروق نے کی دعا کیتی ہے، فرماندے میں اللہم ارزقنی شہادتن فی بلدک، اللہ سنیا مینوں موت آوے شہادت دی آوے تیرے نبی پاک دے شہر مدینے دے اندر، آوے مدینے دیاں گلیاں دے اندر۔ وار عمر میں تیرے ایمان تو صدقے جاواں، تو موت منگیے نبی پاک دے مدینے دے اندر۔ یارو دعا کرو اللہ سانو نبی پاک دے شہر مدینے دیاں بار بار زیارت نصیب فرمائے۔ اللہ اکبر مینوں لینا پھیرو انہاں شہراں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ، او دل کردا اے روزے دے پاسوں ماں، اس جنت تو کدی نہ اداس ہواں۔ لکھیا جاواں میں، لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ۔ حضرت عمر فاروق نے
جدو بھی کھادے حلال کھادے، حتیٰ کہ ایک موقع آیا ہے حضرت عمر فاروق خطبہ ارشاد فرما رہے نے، لوگ اٹھ پے آندے نے عمر آجڑا تو کمیز پہنے ہے اے باروں کپڑا آیا سی، صحابیاں واسطے کپڑا اتنا کٹ سی، اتنا تھوڑا سی کہ ایک کمیز مکمل نہیں سی بن سکدا۔ عمر گل سن یاد نا انصافی ہوئی ہے یا کوئی اور معاملہ بنے ہے۔ حضرت عمر فاروق منبر تو تھلے اتر گئے، فرماندے نے اٹھ میرا بیٹا عبداللہ لوگاں نو بیان کر دے۔ حضرت عبداللہ کھڑے ہو گئے نے، فرماندے نے لوگو میرے باپے نے کوئی نا انصافی نہیں جے کیتی، اے جڑا کپڑا آیا سی واقعہ اتنا تھوڑا سی کمید نہیں سی بن سکدا، لیکن میرے کل جڑا کپڑا سی میں اپنے باپ نو دے چھڑیا، بابا آ کپڑا رکھ لو، تسی امیر المومنین جے، لوگ تانوں ملن آندے نے، تواڈے کپڑے پھٹے ہوندے نے، یارو دیکھو کتنے میلاں دا حکمران ہے، آج پاکستان دی دھرتی کمزور ہو گئی ہے۔ اللہ سونیا میں دعا کرنا عمر جیسا حکمران عطا فرما دے۔ اللہ جی برما دے اندر مسلماناں نو کٹیا جا رہا ہے، اللہ شام دے اندر مسلماناں نو وڈیا جا رہا ہے، اللہ میں دعا کرنا عمر جیسا حکمران عطا فرما دے۔ عمر فرماندے نے میرا بیٹا انہاں ساریاں نو گفتگو کرنا، گل ساری سنا دے۔ حضرت عبداللہ نے گل سنائی ہے، حضرت عمر فرماندے نے لوگو اگر یقین ہو گیا تے عمر خطبہ پڑھائے گا، اگر تانوں یقین نہیں ہویا عمر دا ایمان گوارا نہیں کردا، حرام کھا کے نبی پاک دے منبر تے چڑھ جاوے، میں حلال کھادا حلال پہنے میں حرام پا کے میں خطبہ نہیں پڑھا سکدا۔ دیکھو نا پھر حضرت عمر نے دعا کیتی ہے، اللہ موت آوے شہر مدینے دے اندر آوے شہادت دی موت۔ حضرت عمر دی بیٹی حفصہ فرماندیاں نے ابو جی کیویں دیاں دعاواں منگ دے پئے ہو، شہر مدینہ تا حرمت والا شہر ہے، ایک شہادت دی موت ایک نبی پاک دے مدینے دے اندر دو گلاں کیویں کٹھیاں ہو سکدیاں نے؟ عمر نے جواب دیتا ہے آندے نے بیٹی اے میرے اللہ تے میرا معاملہ ہے، مینوں یقین ہے مینوں اعتماد ہے اللہ مینوں شہادت دی موت دے گا۔ پھر دیکھنا یارو میں انج کہاں تے کوئی غلط نہیں، کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ نے حضرت عمر فاروق نو شہادت دی موت دیتی ہے، کلے مدینے دے وچ نہیں دیتی بھی مدینے دے اندر، کلے جناب مصلی تے دیتی ہے جتھے نبی پاک سجدے کر دے رہنے، نبی پاک دی مسجد نبی دے اندر حضرت عمر فاروق دی شہادت واقعہ ہوئی ہے۔ کائنات دے لوگوں کل قیامت دا دن ہوئے گا، کسے دی شہادت دی گواہی احد دے گا، کسے دی شہادت دی گواہی بدر دے گا، کسے دی شہادت دی گواہی کوئی دے گا، لیکن میں قربان جاواں عمر دے ایمان تو عمر دے مقام تو، کل قیامت دا دن ہوئے گا، حضرت عمر دی گواہی نبی پاک دا مصلی دے گا، نبی پاک دا مصلی گواہی دے گا عمر دی۔ میرے محترم بھائیو صدیق نے جدو کھادا حلال کھادا حلال پہنیا، آج ساڈیاں دعاواں رب کیوں نہیں قبول کردا؟ آج آندے ہو مولوی صاحب اسی بڑیاں دعاواں کرنے ہاں، اسی بڑے دم کروائے نے، اسی بڑا کچھ کیتا ہے، یارو میں 100% کہندا پیا واں، میں دعوے نال بات کرنا، آج 70% لو ساڈے معاشرے اندر حرام کھاندے پہنے، حرام کماندے پہنے، سانو بدو بد حرام کھلایا جا رہی ہے۔ یارو چیک کرو کتے تواڈے گھراں وچ حرام تے نہیں آ رہا، اگر حرام آ رہی ہے پھر تانوں بیماریاں بھی لگن گیاں، تواڈے تے رب دی رحمت بھی نہیں آئے گی۔ اگر حلال کھاؤ گے رب تواڈے تے رحمت بھی کرے گا اور تواڈیاں بیماریاں بھی دور ہو جان گیاں۔ اللہ کی دعا ہے جو کوئی سنے سنائے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ یہ سن جناب عمر فاروق صدیقی صاحب جو کہ طب نبوی دے متعلق اور رزق حلال دی فضیلت بیان فرما رہے سن۔